آجا ہن دروازہ ہی کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری یہ تیری سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے ٹویاں تے ڈھیراں دے تھلے اج شکل نہ چیتے آوے الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة الضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وعملا أعوذ بالله
من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا فسبحوہ بکرۃ وَأَصِیلا. سب صفتاں اس خالق تائیں تے جس نے خلق بنائی. سب صفتاں اس خالق تائیں جس نے خلق بنائی. سونا روپ جوانی بخشی تے پیسہ لے آنا کائی. سب دا خالق سب دا مالک سب دا خالق سب دا مالک تے پالنہار جہانا. باج حسابوں روزی دیوے او جنہ تے انسانا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا شمس الضحا بدر الدجا والی بطحا آمنہ دلال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ والو رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک دی توفیق دے نال اللہ پاک دے گھر دے اندر بر وقت حاضر ہویا. دعائے فرماؤ کہ رب العالمین ساڈی اج دی اس حاضری نو شرف قبولیت دے نال نوازے. اچھی آکھو آمین. اس دور دے اندر حضرت انسان سب تو زیادہ دنیا دے پیچھے دنیا کردہ پھردا ہے. دنیا دی ہرس دنیا دا طمع دنیا دا لالچ انسان نے اپنے دل اور دماغ دے اندر بٹھا لیا اور اس قدر بٹھا لیا کہ ہر ویلے دنیا ہی کردہ پھردا ہے.
حالانکہ ایک ویلا وہ ضرور آنا ہے کہ اس دنیا فانی نو چھڈ کے رب العالمین دے دربار دے اندر بھی پیش ہونا ہے، اور اس اللہ نے پھر ذرے ذرے دا حساب بھی لینا ہے۔ ویسے انسان چند لمحے تنہائی دے اندر بیٹھ کے سوچے کہ دنیا دی وہ کیڑی نعمت ہے جیڑی اللہ نے سانو عطا نہیں فرمائی۔ رب العالمین نے سانو رہائش واسطے بہترین مکان عطا فرمائے، یہ اللہ دی بہت بڑی نعمت ہے۔ اللہ نے اولاد عطا فرمائی، اللہ دی بہت بڑی نعمت ہے۔ میرا اللہ صبح بھکھا جگاندہ ضرور ہے پر بھکھا سواندہ نہیں۔ صبح جدو اٹھنے بھکھے ہونے رات نو جدو سونے مرضی دا رچے ہونے اینا نعمتان دی قدر اولاد دی مکان دی اونا نو پوچھ لو جنہاں دے کولے نعمتاں نئی نے۔ یارو دور نہ جاؤ، چند لمحے تنہائی دے اندر بیٹھ کے سوچے کر، اللہ نے تیرے اور میرے جسم تے باڈی تے بے شمار نعمتاں دے انبار لگا دیتے۔ رب العالمین نے زبان عطا فرمائی، رب العالمین نے اکھاں سلامت عطا فرمائیاں، رب العالمین نے کان عطا فرمائے، رب العالمین نے اے بازو اور اے لتاں عطا فرمائیاں۔ لوگوں جس قدر اللہ نے نعمتاں زیادہ عطا فرمائیاں نے اس قدر اپنے رب دا شکریہ بھی زیادہ ادا کریا کرو۔ اینا نعمتاں دا پوچھنا ہے اس بندے نو پوچھ لو جن دے کول اولاد کوئی نہیں، جن دے کول مکان کوئی نہیں، یا اللہ نے اولاد دے کے کھو لئیے، اینا نعمتاں دا اونا نو پوچھ لو۔ اگر اللہ نے مکان عطا فرما کے کھول ہے، میرے والے دیکھے آجے پچھلے سال ساون بھادروں دی گل ہے، دریا چڑھیا سی نا، اب بولو تے صحیح دریا چڑھیا سی نا، تو آڈے جو کوئی بندہ ولے والے گیا ہے نہیں نہ جا سکے، تسی کہہ جے میں بھی ولے والے گیا، جتھے ولے آلے دے سردارہ دے چودریاں دیا کوٹھیاں سن اتھے دریا پہ چلدا ہے، جتھے کوٹھیاں سن کروڑا روپے دیاں اتھے کیوں جی دریا چل رہے ہیں کہ نہیں؟ سارا پنڈی ٹہ گیا ہے، سارا پنڈی۔ انہوں فیصلہ کر رہے ہیں چند دن پہلے دی گالے کہ مسجد ٹائیے کہ نہ ٹائیے۔ سیانے بندے نے آکھیا کہ جی مسجد بھی ٹا کے لے چلو، جو پنڈ ہی نہیں رہا تو مسجد نے کی کرنا ہے، جتھے پنڈ بچے گا مسجد بنا لے آجے۔ اینا چیزاں دی قدر اونا نو پوچھ لو جنہاں نو رب نے دے کے کھو لئی آنے۔ یارو اینا باسواں دی قدر پوچھنی ہے، انہوں پوچھ لو جڑا باسواں تو لولا ہے۔ لتاں دی قدر پوچھنی ہے، لتاں تو لنگڑے نو پوچھ لو۔ اکھاں دی قدر پوچھنی ہے، اکھاں تو نبینے نو پوچھ لو۔ کنا دی قدر پوچھنی ہے، کنا تو بہرے نو پوچھ لو۔ زبان دی قدر پوچھنی ہے، اجڑی فر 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 چل دیئے ان دی قدر پوچھنی ہے۔ زبان تو گونگے نو پوچھ لو۔ اور اسی دور نہ جائیے، اپنی زبان دے 3 حصے کر لئیے۔ ایک حصے تے مٹھی چیز، درمیان دی اندر گوشت دا ٹکڑا نمکین چیز،
زبان دے تیسرے حصے تے کڑوی چیز رکھ لئیے، بیک وقت زبان تینوں ذائقے دسے گی، تو اڈے ایک حصے تے میٹھی چیز ہے، درمیان جناب لونی ہے تے اگے کڑوی ہے۔ اللہ زبان جو ذائقہ اٹھا لوے، اسی اپنے رب دا کچھ بھی بگاڑ سکدے نہیں۔ ایک دن حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ مسجد اندر آئے، بڑی توجہ نہ گل سنے آجے، مسجد اندر آئے، نماز ظہر پڑھی، نماز ظہر پڑھ کے انج باہر نکلے، عرب دی گرمی دی شدت ہے، پیر سڑ گئے، آسمان وال چہرہ اٹھایا، کہنے لگے واہ مالکہ تیریاں مرضیاں نے، اپنے سادی نو جُتی بھی نہیں دیتی، رب نال گلاں کردے تھوڑا جا دور گئے، ایک بندہ ویکھیا جڑا اپنا جسم زمین تے کسیٹدا ہویا آ رہا ہے، یعنی لولا لنگڑا بندہ آ رہا ہے، جڑا جسم نو نہیں چلا سکتا، کسیٹدا آ رہا ہے، انہوں تکیا، واپس ہٹے، سر سجدے چ رکھیا، کہنے لگے ربا میں تیرا نہ شکرہ بندہ، غلطی کر بیٹھا ہی، اللہ تیرا شکر ہے کہ تو میں نو صحیح پیر عطا فرمائے نے، کہ میرے پیر سڑن، میں چل کے سائے تھلے ہو جاواں، اللہ وہ بھی تے تیرا بندہ جن دے کو لے نعمت ہی کوئی نہیں۔ اور لوگوں جس قدر اللہ نے نعمت زیادہ عطا فرمائی آنے، اس قدر اپنے رب دا شکریہ بھی زیادہ ادا کرے یا کرو، چل دے پھر دے اٹھ دے بیٹھ دے، گھر اندر بازار اندر دکان اندر مصروفیت اندر معمولات زندگی اندر اپنے ذمہ دارے اندر اپنے سفر دے اندر اپنے حضر دے اندر اپنی جلوت دے اندر اپنی خلوت دے اندر تنہائی دے اندر مجلس دے اندر ہر ویلے اپنے رب دا ذکر کر دے رہا کرو۔ ایک صحابی آئے آ کے عرضہ کر دینے محبوبہ میرے دینی دنیاوی دونوں معاملات ہی خراب ہو چکے نے، میں بڑا پریشان ہاں۔ میرے آقا علیہ السلام نے کوئی لمبی چوڑی واز نہیں فرمائی، میرے آقا فرماندے نے لسانوں کا رتبم بذکر اللہ، او کرما والے آ میرے صحابی تو اپنی زبان تے اللہ دا ذکر جاری کر لے، اللہ تیرے دینی دنیاوی دونوں معاملات بہتر فرما دینگے۔ چل دے پھر دے اللہ دا ذکر کریا کرو اور شکرانے دے کلمے ادا کریا کرو، الحمدللہ سبحان اللہ لا الہ الا اللہ اللہ اکبر، اپنے رب دا ذکر اپنی زبان دے جاری و ساری رکھیا کرو۔ اور اسے بعد دی تنبیہ رب العالمین نے قرآن دے اندر فرمائی ہے، اللہ فرمان دینے اے میرے لاڈلے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ اپنی زبان نبوت و اعلان فرما کے اپنے نہ امتیاں دی تربیت فرما دے، اور اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ رب العالمین فرمان دینے ایمان والیو، اپنے آپنو مومن کہلانے والو، اپنے آپنو مسلمان کہلانے والو، اللہ فرمان دینے اس طرح نہ کیتے ہو جائے اس دنیا دی زندگی دے اندر تسی اپنے مال دی محبت دے اندر آکے، اپنے کاروبار دی محبت دے اندر آکے، اپنی مصروفیت دی محبت دے اندر آکے
کے اپنی جناب جی زمیندارے دی محبت دے اندر آ کے اپنے ڈنگرا مویشیاں دی محبت دے اندر آ کے والا اولادکم اپنے بیٹے بیٹیاں دی محبت دے اندر آ کے اپنے رب دے ذکر تو غافل نہ ہو جایا جائے عرشاں والے ربا میرے ویر پوچھ دینے جڑا بندہ تیرے ذکر تو روگردانیاں کر لوے گا اللہ اس دنیا دے اندر تیریاں نعمتاں کھا ہنڈا کے اللہ تیرے ذکر تو بیگانہ ہو جائے گا اللہ ان دے واسے کی سزاوانے فرمایا وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ فرمام دینے دنیا دے لوگو قرآن سن لو قرآن اللہ فرمام دینے وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أعمى وقد كنت بصيرا اللہ فرمان دینے لوگو جڑا بندہ دنیا دے اندر رہ کے میرے ذکر تو منہ پھیر لیندہ ہے میں رب تو بیگانہ ہو جاندہ ہے میں اللہ دی یاد نو چھڑ دیندہ ہے اللہ فرمان دینے میں دو قسم دیا سزاواں دینی آنے ایک سزا میں دنیا دے اندر دینی ہے دوسری سزا میں کل قیامت والے دن دیواں گا پہلی سزا جڑی دنیا دے اندر ملنی ہے فرمایا وَنَخْلَ اللہ فرمان دینے وَمَنْ عَرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا انسان نہ میں تیری معیشت نو تنگ کر دیواں گا تیری روزی چو برکتاں اٹھا لواں گا اپنی رحمت دے نزول کرنا اپنی رحمت دے نزول اٹھا لواں گا اپنی برکت دے نزول کرنا اپنی برکت دے نزول اٹھا لواں گا اور دوسری ویکھیا نہیں جے کاروبار بھی ٹھیک ہے ویکھیا نہیں جے بزنس بھی ٹھیک ہے ویکھیا نہیں جے زمیندارہ پھلتا پھلدا بھی ٹھیک ہے لیکن پکیاں پکائیاں فصلہ تباہ رہی ہیں ویکھیا نہیں جے آمدن بھی ٹھیک ہے لیکن گھر دے اندر سکھ کوئی نہیں گھر دے اندر سکون کوئی نہیں گھر دے اندر چین کوئی نہیں گھر دے اندر محبتاں کوئی نہیں خاندان دے اندر پیار کوئی نہیں نو ساس دی لڑائی تے سوریاں دے ماں پیاں نال جھگڑے تے انہاں اولاد دے والدین نال جھگڑے نے والدین دے اولاد نال جھگڑے نے او لوگوں اصل اندر وجہ ہے کہ تو میں اپنے رب نو چھڈ دیتا ہے اللہ نے تیری میری زندگی چو سکون ہی ختم کر دیتا ہے دوسری وَنَحْشُرُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى کل قیامت والے دن اس انسان نو میں اکھاں تو نبینہ کر کے اٹھاواں گا خود بندہ کہے گا قال ربی لما حشرتنی اعمی وقد كنت بصیرا
اللہ کی ہو گیا ہے، اج میری اکھاں دی بینائی ختم ہو گئی ہے، عرشاں والے یا ربا میں دنیا دے اندر لمبے لمبے سفر کر لینا سا، اج کی ہو گیا میری اکھاں دی بینائی ختم ہو گئی ہے، آواز آئے گی ظالمہ اسا تینوں جواب نہیں دیتی، اسا تینوں وقت دیتا، اسا تینوں مولتاں دیتیاں، تو دنیا دی زندگی دے اندر میں رب نو بھول گیا سا، اج میں رب تینوں بھول گیا وا، لوگوں ذکر دے اندر اللہ دا قرآن ہوئی جے، ذکر دے اندر نماز ہوئی جے، ذکر دے اندر تسبیحات بھی نے، ذکر دے اندر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر بھی ہے، ذکر دے اندر اللہ اللہ بھی ہے، اور لوگوں ذکر دے اندر نفل و نوافل بھی نے، حدیث پاک دے اندر لکھے آئے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، وہ لوگوں اللہ قومانو عزت قرآن دی وجہ تو دین دینے، اللہ قومانو ذلیل قرآن دی وجہ تو ہی کر دین دینے، کی مطلب جڑا قرآن نال دل لگا لیندہ، جڑا قرآن مطمع نظر بنا لیندہ، جڑا قرآن اپنے دل دا محور بنا لیندہ، جڑا قرآن نال دل لگا لیندہ، جڑا قرآن دے نال جناب پڑھنا شروع کر دیندہ، پڑھانا شروع کر دیندہ، قرآن دی خدمت، قرآن والیاں دی خدمت، قرآن دے نال پیار، قرآن والیاں نال پیار جڑا کردہ ہے اللہ انہوں عزت عطا فرما دیندے نے، تے جڑا رب دے ذکر تو بیگانہ ہو جاؤں ہے اللہ انہوں ذلیل کر دیندے نے، اور مولانا فرمام دینے آجا ہون دروازائی کھلا، دروازہ کندہ کھلا ہے؟ اللہ دا بولو کندہ کھلا ہے؟ اللہ دا، آج آجو آجو اجے ویلا جے وقت جے جد وکھا بند ہونی آنے ادو سارے معاملے خراب ہو جانے نے، آجا ہون دروازائی کھلا تے نہ کر فخر دلیری، جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری یہ تیری، سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے، سونے سونے تے من مونے منہ ویکھیاں بھکھ جاوے، ٹویاں تے ڈھیراں دے تھلے اج شکل نچے تے آوے، تے بڑے بڑے متکبر ظالم ارے شوخ مزاجاں والے اسرائیل حرام نے جس دن گل وچ سنگل ڈالے، تے کوئی نہ بولے جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں، کوئی نہ بولیا جدوں سپاہیاں مار لیاں ہاتھ کڑیاں، آگنے اج کل پکڑن والے نکل گیاں سب اڑیاں،
آ جاؤ لوگوں رب نال جڑ جاؤ اس تو پہلے کہ ویلا آئے اللہ تینوں مینوں بلا دین اللہ تیرے میرے والوں مکھ موڑ لین اللہ تیرے میرے والوں منہ موڑ لین اپنے رب نال صلح کر لو اپنے رب نو منا لو میں انج کہاں ایتھے بیٹھے آئی اپنے رب نال صلح کر لو اور آواز آمدی ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا ایمان والیو اپنے رب دا ذکر بہتا کریا کرو اپنے رب دا ذکر کثرت نال کریا کرو وسبحوہ بکرۃ واسیلا صبح شام اپنے اللہ دی تسبیحات بیان کریا کرو ایک دن پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دی اندر تشریف فرمانے آن والا آیا آکے عرضاں کردہ سونے ذرا ایتے دسونا لوگاں دے وچوں چنگا بندہ کیڑا ہے لوگاں چو یہ سوال بندہ ہے لوگاں چو چنگا بندہ کیڑا ہے یہ بندہ سوال کیڑا چنگا بندہ ہے میرے آقا فرماندے نے جندی عمر لمبی ہوئے اللہ دا ذکر بہتا کردہ ہوئے جندی عمر لمبی ہوئے اللہ دا ذکر بہتا کردہ ہوئے ان لوگاں چو چنگا بندہ ان لوگوں اے عمر اللہ ذوالجلال دی قسمی رب دی طرفوں تیرے میرے کول بڑی وڈی نعمتی اس عمر دا خیال کر لے اس عمر دا احیاء کر لے اس عمر دی تقدس دا خیال کریا کر اللہ دی قسمی اس عمر دے متعلق بھی پوچھیا جانا کل قیامت دا دن ہوئے گا انسان آ رہے ہیں اچانک روک دیتا جائے گا آواز آئے گی لا تزول قدم ابن آدم دے بیٹے تو قدم نہیں چک سکدا ہاں پہلے 5 سوالان دا پیپر حل کرتے چل دا بھر وہ یارو زندگی دا کی پتہ ہے اللہ دی قسم کوئی پتہ نہیں جے لگ دا اینج منٹ سکنٹی لگ دے دے اینج چاٹی لگ دا ہے اینج پتہ ہی نہیں لگ دا بندے دی زندگی ساتھ چھڑ جام دیئے اے دنیا بے وفائی کر جام دیئے اور یار ویکھیا نہیں جے کوئی 1 دن 2 دن انتظار نہیں کردہ بندہ صبح فوت ہوندہ شام تو پہلے منا من مٹی دے تھلے دب جاندہ وہ ویکھیا ہونے نا جمعے تو پہلے میرے استاد جی آئے نے دے گل سنا رہے سال کہندے سن زندگی دی انج دیئے میرا شگرد نکلے چھٹی لے گئے تے برف لین واسے اوپر والے کر گیا ہے پیر پھسلے پوڑیاں تو ڈگے بیسن تے سر وجے تے حفظ کردہ بچہ انج سکینٹاں جی داغے جدائی دے کے چلا گیا ہے پرسوں دی گل میری ایک بہن صبح اٹھی انہیں ناشتہ کیتا ہے انج ویندے آئی 5-7 منٹاں دے ویچ ویچی اللہ نو پیاری ہو جام دیئے تے 2 بجے جنازہ دفنا کے ہتھی دعا کر کے آیا
او یارو کوئی پتہ نہیں جے کدو تے کیڑے ویلے عمر بے وفائی کر جائے ان دی قدر کر لو ان دا احترام کر لو میں کہنے دا خیال کر لو یار اپنی زبان نو ٹھیک کر اپنے ہاتھ نو ٹھیک کر اپنے کناں نو ٹھیک کر اپنے پیراں نو ٹھیک کر اپنے مزاج نو ٹھیک کر اپنے اخلاق نو ٹھیک کر اپنے کردار نو ٹھیک کر او یار مسلمان تے ہوئے جن دی زبان تو بھی مسلمان محفوظ جن دے ہاتھ تو بھی مسلمان محفوظ ہے یار اپنی زبان اپنے ہاتھ نو ٹھیک کر لو اپنے کردار نو ٹھیک کر لو اپنے حیا نو ٹھیک کر لو اپنے احترام نو ٹھیک کر لو اللہ دی قسمی او یار تیری قلم بھی چلے وہ بھی ٹھیک چلے اس طرح نہ کیتے ہوئے تیری قلم دی طاقت دے نالی کوئی مسلمان ذلیل ہو جائے رب محمد دی قسمی اے دنیا تے گزر جانی ہے آتے نو نسخہ دس ناوا اگے گل چلانا وا آج ایک میرے کو سبق لے لے آج دے جمعے اندر ایک کوئی سبق یاد کر لو لوکاں دے عیباں تے پردے پانے شروع کر دے ہو کسے اندر کوئی کمی کسے اندر کوئی کتاہی کسے اندر کوئی غلطی کسے اندر کوئی عیب تسی ویکھ ہی لو پتہ چل جائے عیباں تے پردے پانے شروع کر دے ہو اللہ دی قسمی آج تو پردے پائیں گا کل قیامت والے دن میرا اللہ تیری زندگی دے عیباں تے پردہ پا کے تینوں اپنی جنت دا داخلہ نصیب فرما دینگے یار خیال کرے اگر میں عرض کر رہا سا اس عمر دے متعلق بھی تیرے میرے کو لو پوچھے آ جانا ہی قیامت دا دن ہوئے گا پہلا سوال ہی ہونا ان عمرہی فیما افنا وعن شبابہی فیما بلا پنج سوال ہر ایک دے کولو ہونے نے تو آڈے کولو بھی میرے کولو بھی اتقیاء کولو بھی علماء کولو بھی امامہ کولو بھی خطیبہ کولو بھی مقتدیاں کولو بھی چنگیاں کولو بھی مندیاں کولو بھی امیرہ کولو بھی غریبہ کولو بھی اولیاء کولو بھی ہر ایک دے کولو پنج سوال سوائے نبیاں تو ہر ایک دے کولو شہداء تو علاوہ یا جڑے رب دے قریبی بندے جنہاں نو رب نہ پوچھے تے نہ پوچھے ورنہ ہر ایک دے کولو اے پنج سوال ہونے ہی ہونے نے پہلا سوال ان عمرہی فیما افنا بندیا دستے نو زندگی دیتی سی اپنی زندگی کتھے گزار کے آیا ہے اس زندگی دا مان نہ کری وان شبابہی فیما بلا تینو جوانی دیتی سی اپنی جوانی نو کتھے گزار کے ضائع کر کے آیا ہے اور تیسرا سوال مال کیویں کمایا اے مال کیویں کمایا چوتھا سوال مال کتھے خرچ کر کے آیا یہ پنجواں سوال زندگی دے اندر کوئی نیک عمل بھی کر کے آیا ہے کہ نہیں آیا یہ پنج سوال ہونے ہی ہونے نے مال کیویں کمایا کتھے لگایا عمل کوئی کیتا ہی کہ نہیں اپنی جوانی نو کتھے ضائع اپنی عمر نو کتھے گوایا بندے سے عمر دا مان نہ کری اس جوانی دا مان نہ کری اس زندگی دا مان نہ کری اگے کی مان بگالی دنیا دا کی مان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا کی مان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سا
मत ना आवे, ना रब दी याद बुला सजना, तू गाँव फिल मौत बुला बैठाए, दिल दुनिया नाल तुला बैठाए, तू गाँव फिल मौत बुला बैठाए, दिल दुनिया नाल तुला बैठाए, इस दुनिया ना तेरे काम आना, इस दुनिया ना तेरे काम आना, कीती दुनिया कदों वफा सजना, की मान बिगाली दुनिया दा, हर कदम संभल के चा सजना, इथे की जोड़ अमीर गरीबां दे, इथे की जोड़ अमीर गरीबां दे, मिलदी कफन विनाल नसीबां दे, इन्हां कपड़ियां विच तेरा सा मुकना, इन्हां कपड़ियां विच तेरा सा मुकना, एक कपड़े भी लैने नीला सजना, की मान बिगाली दुनिया दा, हर कदम संभल के चा सजना, जेड़े दुनिया ते खान सदा गए, उते नाल भी कुछ ना चा गए, जेड़े दुनिया ते खां बड़ा ना है, बड़ा वडेरा है, बड़ा चौधरी, बड़ा सैगल मैंगल मार डोगर गुजर चौधरी फला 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 जी, बड़े बड़े तूत बोलते ने, पर जड़ो पैगामे अजला जांदा है ना ही मुक जांदे ने, जेड़े दुनिया ते खान सदा गए, उते नाल भी कुछ ना चा गए, कर मान नाप नी दौलत दा, कर मान नाप नी दौलत दा, कर मान नाप नी दौलत दा, इनू छड्डन ते पैना ही रा सजना, की मान बिगा। यार मेरी गल समझे आजे, अल्लाह दी कसम थोड़ा जा वक्त मेरे वाल वेखे आजे, यार मैं ते वेखदा ही रहना, तुसी भी वेखदे हो, कदे तसव्वुर दी दुनिया दे अंदर एक जुमला पहले ते फिर अगला जुमला, जेड़ियां नेमतां साडे कोल ने 1430 साल पहले चले जाओ, सहाबा कोल नेमतां कोई नहीं सन, पर सहाबा ने कुर्बानियां दित्तियां, सहाबा अल्लाह वाले सन, सहाबा रसूलुल्लाह वाले सन, सहाबा अल्लाह वाले सन, सहाबा रसूलुल्लाह वाले सन, कच्चे मकान सन, बड़ियां मुहब्बतां सी। ते दूसरी मैं गल करना पिया वां यार, क्वार्टरां दे अंदर ही 2 पिंड बन गए ने, वेखिया नहीं जे विच घर ना रहे, एक उधर पिंड बनया पिया, एक इधर पिंड, ते हुण मेरे वीर तवज्जो करना, एक क्वार्टरां दा खामोश पिंड उस पलड़ी ते बज्जिया पिया, एक आखर ते ढेरियां पईयां ने, जाओ जाके वेख लवो, किसे दा दादा पे आए, किसे दा अब्बू पे आए, किसे दी अम्मी पई है, किसे दा बेटा पे आए, मेरे नाना जी, मेरे खालू जी, खाला जी, मेरी खाला दे बेटे, मेरे गवांडी, मेरे हमसाए, मेरी मस्जिद दे हमसाए, कब्रस्तान दे हमसाए, बाबा जी अल्लाह दी कसम इन्हां पिंडां विच
جا کے سوچیا کر کدے بڑیاں پنچایتاں کردے سن اج مٹی دی ڈھیری بنے ہوئے نے اس واسطے جڑے دنیا تے خان صدا گئے اوتے نال وی کچھ نہ چاہ گئے کرمان نہ اپنی دولت دا اینو چھڈنا تے پینا را سجنا کی مان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے چاں سجنا تے جد آخری گھڑیاں آیاں نے جد آخری گھڑیاں آیاں نے چھڈ جانا ہی بینا بایاں نے تو جانا بگانے ملک اتے تو جانا بگانے ملک اتے لے قبر دخر چبنا سجنا کی مان بگالی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولو صحابی پوچھدا سونیا لوگاں چو چنگا بندہ کیڑا ہے آقا فرماندے نے عمر لمبی ہووے اللہ دا ذکر بہتا کردہ ہووے پھر پوچھدا سونیا عملہ چو چنگا عمل کیڑا ہے آقا فرماندے نے تو دنیا چھڑ رہا ہوئے تیری زبان تے اللہ دا ذکر جاری ہو جائے وَسَبِّحُوا بُكْرَةً وَأَصِيلًا آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.